من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. فرمایا کہ رمضان دا مہینہ او مہینہ شہر رمضان الذی انزل فیہ القرآن. رمضان دا مہینہ او مہینہ جدے اندر اساں نے قرآن نو نازل فرمایا. سبحان اللہ. فرمایا کہ رمضان دے مہینے دے اندر اساں نے قرآن نو نازل فرمایا. ہدی للناس وبینات من الہدی والفرقان. جڑا لوگاں دے واسطے ہدایت دے رستے نو کھول کھول کے بیان کردا ہے, لوگاں دی رہنمائی واضح واضح کر رہی ہے. حق تے باطل دے درمیان فرق کرنے والی کتاب قرآن نو اساں نازل فرمایا. فرحان صاحب سپیکر سیٹ کرو جو گلے کو بڑا پہ رہے ہیں. اللہ رب العالمین نے اعلان فرما دیتا ہے کہ اساں اس نو قرآن و فرقان میں بنا دیتا ہے, حق تے باطل دے درمیان فرق کرنے والا بنا دیتا ہے. حق کیے سچ کیے, باطل کیے حق کیے, سچ کدھر ہے جھوٹ کدھر ہے. اللہ رب العالمین دا قرآن اس بات دا واضح اعلان کر رہا تے فرق کر دیندا ہے. اللہ میں تیرے قرآن تو قربان جاواں. اور رمضان المبارک دا ببرکت مہینہ کیسا عظیم مہینہ ہے. او اے رمضان دا مہینہ او مہینہ جڑا 12 مہینیاں دا سردار مہینہ ہے, اور اس دے اندر رب نے قرآن نو نازل فرمایا. اور قرآن او کتاب ہے جڑی ساریاں کتاباں دی سردار کتاب ہے. جس نبی دے اتے رب نے قرآن نازل کیتا, گجراں والے دباسیاں میرا عقیدہ نوٹ کر کے لے جا. او نبی جڑا امام الانبیاء نبی امام اعظم نبی دے طرف رب نے اپنا خود قرآن نازل فرمایا. عظیم مہینے دے اندر رب نے قرآن نازل فرمایا, عظیم نبی دے اتے نازل فرمایا. جس مہینے دے اندر قرآن آیا او مہینہ میں آلہ, اور جس نبی دے اتے آیا او نبی و نبیاں چو آلہ, ساری کائنات دے وچوں آلہ. جس امت دے طرف آیا او امت امتاں دے وچوں آلہ. انشاءاللہ قرآن دی عظمت تے فضیلت اے بھی اگلے جمعے دے اندر بیان کرن دی کوشش کران گے. اج دے خطبہ جمعہ دے اندر رمضان دی عظمت تے رمضان دی فضیلت کی ہے. آئیے ذرا غور کرنا. اللہ رب العالمین فرما رہے ہیں کہ اساں قرآن و رمضان دے اندر نازل فرمایا. اے رمضان دی عظمت رمضان دی فضیلت, اور رمضان نو کیسا عظیم منصب عطا فرما دیتا ہے. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان سن لو. فرمایا ان اللہ تعالی عند کل فطر عتقاء من النار وذالک فی کل لیلۃ. ابن ماجہ دے اندر روایت ہے کہ اللہ دے پاک نبی فرمان دے ہیں کہ رمضان دے دن دے اندر اللہ رب العالمین رمضان دے مہینے دے اندر افطاری دے ویلے دے اپنے بندیاں نو ہر روز جہنم تو آزاد کر دینے. افطاری دے ویلے دے اتے اپنے بندیاں نو جہنم تو آزاد کر دینے. اور مقام تے فرمایا ان اللہ تبارک و تعالی اتقاء فی کل یوم و لیلہ, یعنی فی رمضان
وَإِنَّ لِكُلِّ مُسْلِمٍ فِي كُلِّ يَوْمٍ وَلَيْلَةٍ دَعْوَةٌ مُسْتَجَابَةٌ۔ اللہ دے پاک نبی فرما رہے ہیں اللہ تبارک و تعالی رمضان دے ہر دن تے ہر رات دے اندر اپنے بندیاں نو رمضان دے مہینے دے اندر جہنم تو آزاد کر دیندے نے، جہنم تو آزاد کر دیندے نے، تے نالے فرمایا وَإِنَّ لِكُلِّ مُسْلِمٍ فِي كُلِّ يَوْمٍ وَلَيْلَةٍ دَعْوَةٌ مُسْتَجَابَةٍ۔ اللہ دے پاک نبی فرماندے نے اللہ رمضان دے مہینے دے اندر ہر دن تے ہر رات نو اپنے بندیاں دیاں دعاواں قبول فرما لیندے نے۔ آؤ لوگو رب دے قرآن نو سن رہے ہو، سونے نبی دے فرمان نو سن رہے ہو، کتھے نے او لوگ جڑے آندے نے اسی بڑے دکھیاں، اسی بڑے پریشان، دن میں بڑے اوکھے گزر دینے، پیراتاں میں بڑیاں اوکھیاں پیاں گزر دیاں نے، اولاداں دے دکھی نے تے او بھی سن لو، کاروبار دے دکھی نے تے او بھی سن لو، اولاداں دے دکھی ہوتے سن لو، اور اپنے معاشرے دے اندر دکھی ہوتے سن لو، رب دے اگے ہاڑے پان والا مہینہ آگے آجے، رب نو منان والا مہینہ آگے آجے، رب دے اگے اپنی التجامہ رکھن والا مہینہ آگے آجے، رب نو منان والا مہینہ آگے آجے، رب دے اگے اپنی التجامہ رکھن دا مہینہ جے، رب دے اگے اپنی دعاواں رکھن دا مہینہ جے، رب نو اپنی گلاں منان والا مہینہ آگے آجے، تے اپنے رب دے اگے آ کے تے ہاڑے پا لیا کر، اپنے رب دے اگے آ کے تے ہاتھ چک لیا کر، راتاں نو اٹھیا کر تے اپنے رب دے اگے ہاتھ چکیا کر، دن نمازاں پڑھیا کر تے اپنے رب دے اگے اپنے ہاتھ چک کے آکھیا کر اے میرے اللہ میں تیرا دکھی بندہ، اللہ میں تیرا پریشان بندہ، اللہ میں تیرا لاچار بندہ، اللہ میں بھوکا بندہ، تیرا پیاسا بندہ، اللہ میں تیرے اگے دعاواں پیا کرنا۔ اللہ تیرے نبی دا فرمان ہے کہ ہر دن تے ہر رات نو اللہ اپنے بندیاں دیاں دعاواں قبول کر دینے، اے میرے اللہ میریاں دعاواں میں قبول فرما لے، اللہ میریاں التجاواں سن کے تے میرے دکھڑے دور کر دے، اپنے رب دے اگے آ کے تے بہ جایا کر، اپنے رب دے اگے آ کے تے اپنے دکھڑاں دیاں پنڈا رکھ لیا کر، اپنے رب دے اگے آ کے تے اپنی مشکلاں پیش کر دیا کر، خدا دی قسم تیرا سر جیڑا بعد دے اندر اٹھے گا رب پریشانیاں دا حل پہلوں کر دے گا۔ اللہ دے پاک نبی دا فرمان ہے، فرمایا کہ اللہ رب العالمین ہر رات تے ہر دن اپنے بندیاں دیاں دعاواں قبول کر دینے، تے پھر آکے کر اللہ کر منظور ساڈیاں دعاواں نو، اللہ تیرے علاوہ ساڈیاں دعاواں سنن والا کوئی نہیں تے مشکلاں نو حل کرن والا کوئی نہیں، اللہ کر منظور ساڈیاں دعاواں نو، سانو لے جا مکے تے مدینے دیاں چھاواں نو، اللہ سانو مکہ بھی وکھا دے مدینہ میں، اللہ آساں بڑیاں لگیاں نے، اللہ مدت گزریا سکھ دیاں نو جوگی سانگ بنانن جی کر دے، میرا دل کرتا پھر میں یہ شعر پڑھ لاں، ہو سکتا کسی دی آمین قبول ہو کے رب کسی نو لے جائے۔ اللہ مدت گزریا سکھ دیا نو جوگی سانگ بنان دل کر دے، اللہ مدت گزریا سکھ دیا نو جوگی سانگ بنان
पान नू जी करदा तेरे घर दे दवाले भज भज के मेरा फेरियां पान नू जी करदा मौला तेरा घर वेखां तेरा दर वेखां तेरे दर विच रख रख सर वेखां अल्लाह किसे नू आसां लगियां नहीं सैमन जानदियां अल्लाह किसे नू आसां नहीं लाहौर जानदियां किसे नू आसां नहीं पाकपतन जानदियां साडे दिलां दियां आसां नहीं ते रब्बा तेरा घर वेखण दियां अल्लाह तेरे नबी दे सोने शहर वेखण दियां आसां ने अल्लाह साडियां दिल दियां मुरादां नू पूरा कर दे तेरे दर दे दवाले भज भज के मेरा फेरियां पान नू जी करदा अल्लाह तेरा घर वेखां तेरा दर वेखां तेरे दर विच रख रख सर वेखां जिथे एक नमाज दियां मिलन कई उथे उमरां लगान नू जी करदा आइए रब दे अगे दुआवां करया करिए अपने रब दे अगे अपने मुखड़े में रखिया करिए ते आखिया करी की करिए मेरे कर मंजूर दुआ मौला जिदा दिल करदा है कवे सुभान अल्लाह रब्बा मेरे कर मंजूर दुआ मौला तेरे बुवे विच डिगा मैं आ मौला साडे घर मंजूर रमजानुल मुबारक ये रब दे अगे दुआवां करन दा महीना और रब दे कोलों मन्नण मंगन दा महीना अपने दुखड़े रब दे अगे रखन दा महीना और दिल दे नाल आके रब दे दर ते बै अपना सिर रख के ते किया कर मन सा मेरे घर मंजूर दुआ मौला तेरे दर ते डिगा मैं आ मौला तेरे बाजो नहीं कोई दुखियां दा और सहारा या मौला साडे ऐबां दी कोई हद नहीं साडे ऐबां दी कोई हद नहीं पर मौला ये भी गल है तेरी रहमत नालों ते वध नहीं अल्लाह गुनाहगार बड़े आ खताकार बड़े आ अल्लाह इकरारी मुजरम असी इकरार करने के बड़े गुनाहगार आ पर रब्बा साडे गुनाह तेरी रहमतों ते वध के नहीं है अल्लाह साडे ऐबां दी कोई हद नहीं तेरी रहमत नालो वध नहीं है अगे तुहाडे दिल दी तर्जमानी हो लगी है हर वेले ठाठा मारदा ए हर वेले ठाठा मारदा ए तेरी रहमत दा दरिया मौला मेरे कर मंजूर दुआ मौला तेरे दर ते डिगा आ मौला रब्बा साडी आस नू तू तोड़ी ना अल्लाह साडे दिल दे आस नू तू तोड़ी ना अल्लाह साडे आस दिल दे आस नू तू तोड़ी ना हाथ खाले साडे मोड़ी ना अल्लाह साडे दिल दे आस नू तोड़ी ना खाली हाथ साडे तू मोड़ी ना मौला खाली हाथ तेनू परतांदे नू अल्लाह खाली हाथ तेनू परतांदे नू आउंदी आप या मौला नबी पाक फरमांदे ने अल्लाह फरमांदे ने जदों मेरा बंदा
میرے کولو آ کے منگدا خالی ہاتھ اونوں پرداندیاں مینوں حیا آوندی ہے پر جدوں آوے تے آوے ایمان تے یقین دے نال آوے آئیے ذرا غور کر دے جانا اللہ دے پاک نبی دا فرمان سن رہے سے کہ اللہ دے پاک نبی فرمان دے نے اللہ اپنے بندیاں دے رمضان دے ہر روز تے ہر رات نو دعا مستجاب دعوت مستجابت اپنے بندیاں دیاں دعاواں نو قبول کر لیندے نے اور رب دے اگے دعاواں کریا کر اپنی کامیابی دیاں دعاواں کریا کر اپنی ناکامیاں رب دے اگے رکھ کے اپنے رب دے کولوں او دیاں کامیابیاں دے اپنے کامیابیاں دیاں دعاواں کریا کر اور اللہ دے نبی فرماندے نے اللہ پاک اپنے بندیاں نو او تاکاو من النار اگ تو بھی آزاد کر دیندے نے تے جنوں رب نے اگ تو آزاد کر دیتا رب دا قرآن اعلان کر رہا ہے فرمایا فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز فرمایا جنوں جہنم تو بچا کے تے جنت دے اندر داخل کر دیتا گیا تے کامیاب ہو گیا اور آئیے ذرا غور کر دے جانا رمضان دا مہینہ کیسا عظیم مہینہ ہے اللہ دے پاک نبی فرمان دینے اذا کان اول لیلت من شہر رمضان صفدت الشیاطین ومردت الجن وغلقت ابواب النار فلم یفتحوا منها باب وفتحت ابواب الجنہ فلم یغلق منها باب فرمایا کہ رمضان دا جدوں چن چڑھ پیندا ہے اللہ شیطان نو جکڑ دیندے نے جہنم دے دروازے بند کر دیندے نے تے جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے اللہ ساڈے سارے واسطے ہمیشہ ہمیشہ واسطے جہنم دے دروازے بند کر دے یہ تے سانجی جی آمین ہے فرمایا کوئی جہنم دا دروازہ کھولیا نہیں جاندا اور فرمایا فتحت ابواب الجنات جنت دے دروازے کھول دیتے جاندے نے سبحان اللہ جنت دے دروازے کھول دیتے جاندے نے کیونکہ رمضان آ گیا فلم یغلق منها باب تے کوئی دروازہ بھی جنت دا بند نہیں کیتا جاندا سبحان اللہ اور اے برکتاں والا مہینہ ایسا مہینہ ہے پھر اللہ دی طرفوں ایک منادی کرنے والا منادی کردا ہے وَيُنَادِي مُنَادِيًا ایک منادی کرنے والا منادی پیا کردا ہے تے آندا کی یا باغی الخیر اقبل یا باغی الشر اقصر یا باغی الخیر اقبل اور نیکی دے جستجو کرنے والے آ نیکی نال محبت کرنے والے آ نیکی دے نال پیار کرنے والے آ ویلا آگے آئے اپنے رب نو مناندا ٹائم آگے اپنے رب نو راضی کرندا ویلا آگے اپنے رب نو خوش کرندا یا باغی الخیر اقبل او نیکی کرنے والے آ جا نیکیاں کر لے اپنے رب نو منا لے اپنے رب نو خوش کر لے کیونکہ رمضان دا او مہینہ ہے کہ جدے اندر بندہ ایک نفل ادا کردا رب فرض دا ثواب عطا کر دیندے نے نہ فرض پڑھدا تے رب 17 فرضاں دا ثواب عطا کر دیندے نے اور اعلان کرن والا اعلان پیا کردا جے یا باغی الشر اقصر اور رب دی نافرمانی
نافرمانیاں کرن والے آ 11 مہینے رب دیاں نافرمانیاں دے اندر گزار دیتے نے رب نو ناراض کر کے گزار دیتے نے آجا ہن ویلا آ گیا ہے ہن رب دے کولو شرم کر لے ہن رب دی حیا کر کے تے رب دیاں نافرمانیاں تو باز آ جا یا باغی الشر اکثر رب دیاں نافرمانیاں کرن والے آ اے تے او عظیم مہینہ آ گیا ہے اپنے رب نو منا لے انہاں گناہاں تو باز آ جا یا باغی الشر اکثر اے ہن ویلا ہی ہن نہیں باز آ جا اے منادی کرن والا منادی پیا کر دے تے کسے نے اے دے ترجمانی بڑے پیارے فرمائے اندہ ماہ رمضان آیا شانان یاریاں اللہ دے رحمت سانو واجان جے ماریاں ماہ رمضان آیا شانان یاریاں اللہ دی رحمت سانو واجان جے ماریاں جدوں جے روزے آندے جدوں جے روزے آندے پاپی بھی بخشے جاندے یا باغی الخیر اکثر جدوں جے روزے آندے پاپی بھی بخشے جاندے رو رو کے اللہ اگے کر دے جے زاریاں ماہ رمضان آیا شانان یاریاں اللہ دے رحمت سانو واجان جے ماریاں ویلا جے ہن نیکیاں کر لو سبحان اللہ ویلا جے ہن نیکیاں کر لو تے رب دا فرشتہ کی آواز دے رہا ہے یا باغی الخیر اقبل ترجمہ کیے ویلا جے ہن نیکیاں کر لو ویلا جے ہن نیکیاں کر لو عملاں نال چولیاں پر لو ہو سکدا مڑنا اے ویلا آوے کیڑے نے ویکھو سجے کھبے جیڑے پچھلے رمضان ساڈے نال سن اج سانو نظر نہیں آ رہا پچھلے رمضان ساڈے نال نمازاں پڑھن والے اج سانو او نظر نہیں آ رہا کنے ایسے لوگ نے جڑے رمضان دے مہینے دے اندر اپنی ماں دے ہتھاں دے پکی سحری کھان والے اج اس چولہے نو تک دینے تے ماں نظر نہیں آ رہی او اپنی ماں تو جدا کر دیتے گانے کنے ایسے لوگ نے جڑے اپنے باپ دے سایہ شفقت تو جدا کر دیتے گانے کنے ایسے لوگ نے جڑے اپنے ویراں تو جدا کر دیتے گانے کنے ایسے لوگ نے جڑے پہنا تو جدا کر دیتے گانے کنے ایسے باپ نے جڑے اولادوں تو جدا کر دیتے گانے وہ اپنے سجے کھبے نظر دوڑاتے ویکھ لے اسے چیز نو تواڈے سامنے شاعر رکھ رہا تے کہہ رہا ہے آندا ویلا جے ہن نیکیاں کر لو عملاں نال چولیاں پر لو ویلا جے ہن نیکیاں کر لو عملاں نال چولیاں پر لو مڑنے جے ویلا آونا شاید اے ہو جے واریاں ماہ رمضان آیا شانان یاریاں اللہ دے رحمت سانو واجان جے ماریاں دیکھئے جنتاں دے بوئے کھلے فتحت ابواب الجنہ جنتاں دے بوئے کھلے خوشبوئاں دے آمن ہلے جنتاں دے بوئے کھلے خوشبوئاں دے آمن ہلے جنتاں دے بوئے کھلے خوشبوئاں دے آمن ہلے اللہ رب العالمین نے تے جنتاں دے بوئے کھول دیتے ہیں جنتاں دے بوئے کھلے خوشبوئاں دے آمن ہلے جنتی مہینے دیاں شانان یاریاں
ایک مزے کی گل دساں، کچھ 6-7 سال پہلے کی گل ہے، اپنے اپنی شوق دی لگا گل کرن، اسی دونوں جی بیٹھے کہ رمضان آیا کوئی اسی بھی کم کریے، اللہ دی رحمت دے نال رب نے کم لیا، شعر پڑھے تے بڑے بڑے علماء دی زبان تو پھر سنے، ترجمانی ان احادیث دی کیتی، فتحت ابواب الجنہ، جنتاں دے بوے کھلے، خوشبواں دے آمن ہلے، اس جنتی مہینے دیاں شاناں نے یاریاں، ماہ رمضان آیا شاناں نے یاریاں، تے اگے دیکھنا ذرا تواڈے دل نو ٹھنڈ پے جے، آندا رحمتاں دے بدل وریا، رحمتاں دا بدل وریا، ہر کوئی جاوے پریا، ہن بھی جیڑا بیٹھا رہیا مقدراں جے ماریا، ماہ رمضان آیا شاناں نے یاریاں، اللہ دی رحمت سانو واجاں جے ماریاں، تے اگے سننا تواڈے دل دی ذوق دی شوق دی گل کیتی، حاجی صاحب محبتاں والی گل آ گئی جی، مولا جی کرم کماؤ سانو مکے بلاؤ، حاجی صاحب جا رہے ہیں کل الحمدللہ، اللہ کے دعا کرو اللہ سارے سادہ بھی ویزا لا دے، تے جڑے جا رہے ہیں اللہ قبول فرما لے، مولا جی کرم کماؤ سانو وے مکے بلاؤ، مولا جی کرم کماؤ سانو وے مدینے بلاؤ، ایسے ہی مہینے آئے مار اڈاریاں، ماہ رمضان آیا شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان، فمن شہد منکم الشہر فلیصمہ، ومن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر، وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین، ففدیۃ طعام مسکین، اللہ رب العالمین دا قرآن ہے، سفر فعدۃ من ایام اخر یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر ولتکملوا العدۃ ولتکبروا اللہ علی ما ہداکم ولعلکم تشکرون۔ اور رمضان دا مہینہ کیسا عظیم مہینہ ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فَإِذَا جَاءَ رَمَضَانَ، جیڑا رمضان آ جائے تے جیڑا رمضان دے اندر عمرہ کر دے اللہ نو حج دا ثواب عطا کر دیندے نے، اللہ حج دا ثواب عطا کر دیندے نے، اللہ نے توفیقاں دتیاں نے تے کرو کوشش، کرو کوشش، اللہ توفیقاں دتیاں نے، ہمت کرو، عمرہ کرن دے نال مال گھٹدا نہیں جے، رب برکتاں پا دیندے جی۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حج دیاں تیاریاں پہ فرماندے نے، تے ایک بی بی اپنے شوہر نو کہن لگے اللہ والیا میرا بھی دل کردہ میں اللہ دے پاک نبی دے نال حج کر کے آواں، زندگی دا کوئی پتہ نہیں تے مینوں کوئی سواری دا ارینج کر دے، انتظام کر دے۔
اللہ ماڑیاں دے سینے دے اندر بھی دل تڑکدا ہے، اللہ اسباب پیدا کر دے، اتھوں دیاں حاضریاں نصیب کر دے۔ گھر دے ماڑے نے تے شوہر کہن لگا اللہ والیے اس تو وڈی ہور کی سعادت ہو سکتی سی ساڈے واسطے، پر حالات دے ہتھوں میں اس قدر کمزور ہاں کہ میں سواری دا انتظام نہیں کر سکتا۔ گھر دے ماحول کر دے حالات سخت نے، گھر دا نظام بڑا مشکل پیا چلدا ہے۔ بی بی دے دل نو سکون نہیں آیا۔ اللہ دے سونے محبوب نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر آ کے حاضر ہو جاندی ہے، آ کے عرضاں کی تھیاں اللہ دے نبی جی میرا دل کردا میں بھی تواڈے نال حج کرن واسطے جاواں، پر حالات اجازت نہیں دے رہے، سواری دا انتظام نہیں ہو رہا۔ اللہ دے پاک نبی فرماندے نے بی بی پریشان ہون دیاں ضرورت کوئی نہیں، پریشان نہ ہو، فَإِذَا جَاءَ رَمَضَانَ جدو رمضان آ جائے فاتمر ادو تو عمرہ کر لیں، تینو رب اینا ثواب دے دیں گے جی میں تمہیں محمد دے نال حج کیتا ہے۔ اوے حاجی حج کرن جاندا حج دا ثواب ہے، اللہ قبول فرما لے، فرضیت ہے، لیکن جنہوں رب رمضان دے اندر اے موقع نصیب فرما دیں، رمضان دے اندر او عمرہ کر لے، رب اینا اجر عطا کر دینے جی میں پاک سونے نبی دے نالوں حج پیا کر دائے۔ اللہ کی تیرے اگے مشکل ہے، اللہ سارے ہی آسان لا کے بیٹھے نہیں، انہاں دی دلاں دی آسان پوریاں کر دے، کوئی مشکل نہیں۔ اللہ انہاں دے دلاں دے ہاڑے، اللہ انہاں دے ترلے، انہاں دیاں منتاں پوریاں کر دے، مکے تے مدینے دیاں حاضریاں بار بار نصیب کر دے۔ اللہ اکبر۔ اور آئیے رمضان دا مہینہ کیسا عظیم مہینہ ہے، اللہ دے پاک نبی فرماندے نے من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه، جیڑا بندہ رمضان دے روزے ثواب دی نیت دے نال تے اپنے احتساب دے نال رکھدا ہے، اللہ دی زندگی دے پچھلے سارے گناہ معاف کر دیندے ہیں۔ فرمایا من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه، جیڑا بندہ رمضان دے راتاں دا قیام کردا ہے یعنی نماز تراویح پڑھدا ہے، اللہ پاک او دے بھی پچھلے گناہ معاف کر دیندے نے۔ آیا کر اپنے رب دے اگے کھڑے ہو جایا کر، اپنے رب دے اگے کدی قیام کریا کر، کدی رکوع جایا کر، کدی سجدے جایا کر، اینا کے پوچھیا کر آپ جی تراویحاں دے بغیر روزہ ہو جاندا ہے؟ ہوتے جاندا ہے، پر تراویحاں چھڑنا کیڑی عقل مندی ہے؟ رب دے اگے خدا دی قسمیں آ کے کھلویا کر، رمضان دا مہینہ ہی، قیام دا مہینہ ہی، سیام دا مہینہ ہی، قرآن والا مہینہ ہی، کھڑے ہو کے قیام کر، رب دا قرآن سن۔ واہ لذت رات کھلونے دی، پچھلے نا کوئی کافی جمعے گزر گئے، کوئی شعر نہیں پڑھیا تو مینوں بڑے لامے آئے نے کہ تساں شعر نہیں کوئی پڑھے، میں کہا چلو تہاڈے سارے ہی پچھلے لامے لا دینے۔ حدیث سے حدیث دا ترجمہ نال واہ لذت رات کھلونے دی پایا سسا، واہ لذت رات کھلونے دی، ہاتھ بن کے قیدی ہونے دی، سبحان اللہ۔ واہ لذت رات کھلونے دی،
ہاتھ بن کے قیدی ہونے دے سونے سچے رب اگے رونے دے میں صدقے اس رلانے تو واوا لذت رات قیام اندر واوا کوٹنی پاک کلام اندر واوا نشے اس جام اندر ساکی دے ایک پیاس بجانے نو ربا دے دے دار دیوانے نو مطلب کی کہ ربا طاقت دے دے قیام کرن دے ربا دے دے دار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو ربا دے دے دار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو ربا آگ دے میرے بندیا جا جو بھی پیا آنا میں تیری ساری منظور کر لیانی آیا کر اپنے رب دے اگے آکے آڑے پا لیا کر اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دے ہیں اللہ پاک فرمان دے ہیں کل عمل ابن آدم آدم دا ہر عمل آدم دا ہر عمل نماز پڑھ رہے ہیں صدقات و خیرات کر رہے ہیں حج پیا کردہ ہے بڑے بڑے عمل پیا کردہ ہے اللہ پاک فرماندے نے فرشتے ہو جی اللہ فرمایا کہ میرے بندے دے ہر عمل دا ثواب تسی لکھ دے ہو ہن روزہ رکھیا تے اے دا ثواب تسی نہیں لکھنا اللہ نماز بڑا بڑا اجر ہے اے دا اجر اسی لکھیے زکاة دا اجر اسی لکھیے حج دا اجر اسی لکھیے روزے دا اجر اسی کیوں نہیں لکھنا اللہ فرماندے نے الصوم لی وانا عاجزی میرے فرشتے نے روزہ میرے واسطے رکھے ہے تے اے دا اجر بھی انہوں میں عطا کرانگا ہن دسو رب دی رحمت دی کوئی حد ہے وے تے خزانیاں جو کمی تے رب اپنی رحمت دے مطابق اپنی شان اچھی دے مطابق جڈا اچھا بندہ ہوئے اوڈے وڈے کم کردہ ہے تے جڈا اچھا رب شان دے اندر ہے رب انہیں ہی اچھا ثواب عطا کرن دے قادر ہے الصوم لی وانا عاجزی انہیں روزہ میرے واسطے رکھیا اے دا ثواب میں دماں گا فرشتیو تو ہی تے کھاندے پیندے نہیں تو انہوں پتہ ہے گجرہ والے دے پلوان کنہ کھاندے نے انہوں نے کنی بھوک لگ دیئے لیکن انہوں پلوانہ دی بھوک دا تو انہوں اندازہ نہیں تے ثواب انہوں میں ہی دا منو ہی اندازہ ہے میں ہی ثواب دینا اللہ اکبر الصوم لی وانا عاجزی فرمایا انہیں روزہ میرے واسطے رکھیا اے دا اجر میں عطا کرا گلاں تے اور بڑیاں سامنے آ رہی ہیں پر ٹائم جیڑا ہے اجازت نہیں دے رہا دعا ہے جو سنیا سنایا اللہ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا